السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فإنہ لا شریک لہ وأشہد أن محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ قال اللہ تعالی فی مقام آخر النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ کئی خطبات جمعہ تو ذکر اہل بیت جاری ہے۔ اج میں انشاءاللہ اللہ دے فضل و کرم نال اہل بیت وچوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ازواج مطہرات
نساء النبی امہات المؤمنین، اپنیاں ان روحانی ماواں دا ذکر خیر کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں متعدد ازواج نے، آپ دیاں 11 بیویاں نے، بیک وقت 9 بیویاں آپ دے نکاح اندر رہیاں نے۔ ویسے آپ دے نکاح 11 ہوئے، 2 لونڈیاں سن، اس طرح کل ملا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں جو ساڈیاں ماواں نے، انہاں دی تعداد 13 ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ازواج ساڈیاں امہات، پتہ ہے نا ساریاں دا نام آندے جے؟ کیوں جی آندے نے نام؟ کیونکہ میں فردن ذکر نہیں کرنا، کیونکہ جمعہ دا وقت مختصر ہے۔ میں انشاءاللہ ساریاں ازواج دے فضائل و مناقب جو مشترکہ نے وہ بیان کرنے نے، کیونکہ مینوں امید ہے کہ اپنیاں ماواں دے نام تے تانوں آندے ہون گے، کیونکہ تسی ماشاءاللہ باشعور ہو، ذہین ہو۔ 11 کھلاڑیاں دے نام ہو جاندے نے یاد، تے امہات المومنین دے نام کڑا مشکل نے۔ تے نالے وہ کیسا بیٹا ہے جنہوں اپنیاں ماواں دے نام دا نہیں پتا۔ مجھے مینوں امید نہیں بلکہ پورا یقین ہے کہ تانوں نام آندے نے، لیکن ویسے میں اپنی یاد دہانی واسطے ذکر کر دینا کہ اگر میرے کولوں کو وعدہ کاٹا ہوئے تو میری اصلاح کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پہلی بیوی، پہلی ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، آپ دی دوسری زوجہ محترمہ سیدہ سودا بنت زمع رضی اللہ تعالی عنہ، تیسری آپ دی زوجہ محترمہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، چوتھی آپ دی زوجہ محترمہ ام المومنین سیدہ حفصہ بنت عمر رضی اللہ تعالی عنہما۔ جتے غلطی ہوئی نا مینوں دس دیو، ٹھیک ہے؟ 4 ہو گئیاں۔ آپ دی 5ویں زوجہ محترمہ ام المومنین سیدہ زینب ام المساکین رضی اللہ تعالی عنہ، 6ویں زوجہ محترمہ ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ، 7ویں زوجہ محترمہ آپ دی ساڈی ماں ام المومنین سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہ۔ زینب نام دیاں 2 ساڈیاں ماواں نے، ایک زینب ام المساکین ہے اور ایک زینب بنت جہش ہے۔ جڑی زینب بنت جہش ہے نا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھو دی بیٹی ہے۔ اچھا کنیاں ہو گئیاں؟ 7۔ 8ویں آپ دی زوجہ محترمہ ام المومنین سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ، 9ویں زوجہ محترمہ ام المومنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، آپ دی 10ویں زوجہ محترمہ ام المومنین سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ، آپ دی 11ویں زوجہ محترمہ ام المومنین سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ۔ ایک 11 آپ دیاں او بیویاں نے جنہاں نال آپ نے نکاح فرمائے، اور 2 آپ دیاں لونڈیاں سن، ایک سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ جدے بطن چوں اللہ نے آپ نو بیٹا ابراہیم عطا کیتا ہے۔
ابراہیم تو علاوہ باقی آپ دی ساری اولاد بیٹیاں بیٹے وہ سیدہ خدیجہ وچوں نے. ایک بیٹا ابراہیم جو سیدہ ماریہ قبطیہ دے وچوں، اور ایک آپ دی لونڈی حضرت سیدہ ریحانہ رضی اللہ تعالی عنہ. ٹھیک ہے نا؟ میں صحیح نام گنے نے نا؟ ترتیب یہی ہے. چلو جزاک اللہ، اللہ پاک تانوں جزا دے. توجہ، میں اس تو نام گنوا دیتے نے کہ میں فردن ذکر نہیں کرنا. میں انشاءاللہ انہاں دے فضائل و مناقب وہ بیان کرنے نے جو مشترکہ نے، اللہ پاک نے جو قرآن پاک اندر بیان کیتے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان نبوت تو جنہ دا ذکر کیتا ہے جو احادیث مبارکہ دے اندر دے، اور یہ سب اللہ نے وحی دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اتارے. توجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات ساڑیاں ماواں امہات المومنین رضوان اللہ علیہم اجمعین، انہاں دی شان، انہاں دی عظمت، انہاں دے فضائل و مناقب. اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات دا ذکر کر کے تذکرہ کر کے پورے رکوع دے اندر اللہ پاک نے انہاں دا ذکر خیر کر کے اگے اللہ پاک نے فرمایا اللہ نے تانوں پاک کرن دا ارادہ کیتا ہے. اے میرے نبی دے اہل بیت، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، آپ دے حرم، آپ دے اہل بیت رضوان اللہ علیہم اجمعین رضی اللہ تعالی عنہن، انہاں دے شان، انہاں دے فضائل، انہاں دے مناقب. پہلے نمبر تے امہات المومنین دی شان سننا تے انل. اللہ پاک نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. امہات المومنین ساڑیاں ماواں دی پہلی عظمت اور پہلی شان سن ذرا دھیان نال. اللہ پاک نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء. اللہ پاک نے فرمایا میرے نبی دیو بیویو، اللہ پاک نے خود مخاطب کیتا ہے نبی پاک دیاں بیویاں نو. اللہ پاک نے ڈائریکٹ آپ مخاطب کیتا ہے. اللہ پاک نے فرمایا یا نساء النبی، تے میرے نبی دیو بیویو لستن کاحد من النساء، تسی کائنات دیاں عورتاں ورگیاں نہیں. کی مطلب سارے جہان دیاں عورتاں تواڈے ورگیاں نہیں تے تسی جہان دیاں عورتاں ورگیاں نہیں. 22 پارہ سورہ احزاب اور 22 پارے دی دوسری آیت ہے. اللہ پاک نے فرمایا لستن کاحد من النساء، سارے جہان دیاں عورتاں وچوں تسی کسے ایک بھی عورت ورگیاں نہیں. سارے جہان دیاں عورتاں مل کے تہاڈی عزت، تہاڈی عظمت، تہاڈی شان دا مقابلہ نہیں کر سکدیاں. اے نبی پاک دیاں بیویاں ساڈیاں ماواں امہات المومنین دی عزت، عظمت،
मनकबत ते उन्हां दी शान है। अगर नबी पाक दियां बीवियां दे बारे कुरानो हदीस दे अंदर और कोई शान ना भी हुंदी, ये इक्को ही शान काफ़ी है, ये इक्को ही फजीलत काफ़ी है। जिवें सारा जहान मिल जाए नबी पाक दी अजमत दा मुकाबला नहीं, इवें सारे जहान दियां औरतां मिल जान नबी पाक दियां बीवियां दी अजमत दा मुकाबला, नबी पाक दियां बीवियां दी अजमत दा मुकाबला नहीं। भावें सारे जहान दियां औरतां मिल जान। सुनना ध्यान नाल, एक इमाम ने एक वाकया लिखिया है, बड़ा दिलचस्प वाकया है। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ौजा मोहतरमा उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी लखते जिगर सैयदा फातिमा तज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा दोवें आपस विच बैठियां ने ते गल्लां बातां कर रहियां ने। गल्लां करदियां सैयदा फातिमा कहन लगी, अम्मा जी मेरी शान तुहाडे नालों ज़्यादा है। बेटीए धीए तेरी शान किवें ज़्यादा है? कह लगी अम्मा जी वेखो जेड़ा मेरा बाप है उहदे वर्गा तुहाडा बाप नहीं, ते जो मेरी मां दी शान है ओहो जी तुहाडी मां दी शान नहीं। क्योंकि गल इंज ही है ना, जो नबी पाक दा मुकाम है सारे जहान विचों होर किसे दा है मुकाम, ते जो नबी पाक दी बीवी दा हजरत फातिमा दी मां दा मुकाम है जहान विचों किसे होर औरत दा मुकाम। कहन लगियां अम्मा जी मेरे बाप वर्गा तुहाडा बाप नहीं ते मेरी मां वर्गी तुहाडी मां नहीं। इस वास्ते मैनू इंज लगदा है कि मेरी शान तुहाडे नालों ज्यादा है। फिर अम्मा जी आयशा सिद्दीका बोलियां, मां ने जवाब दिता, ते मां आखिर मां होंदी है ना, औलाद भावें जिड्डी मर्जी समझदार होवे ते मां ही होंदी है ना। फिर मां ने जवाब दिता, मां कह लगी बेटी फातिमा ये गल तेरी ठीक है, तेरे अब्बू वर्गा मेरा अब्बू नहीं, तेरी अम्मी वर्गी मेरी अम्मी नहीं। पर फातिमा सुन ले क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन होएगा जदों अल्लाह पाक ओहदे अता करेगा, मनसब अता करेगा, मुकाम अता करेगा, दर्जे अता करेगा। तेरा हाथ अली दे हाथ विच होएगा, मेरा हाथ नबी दे हाथ विच होएगा। धीए फातिमा जेड़ी कोठी अली नू मिलेगी वो तेरी होएगी, ते जन्नत विच जेड़ी कोठी मेरे महबूब नू मिलेगी वो मेरी होएगी। सुन लो ध्यान नाल। तां मैं कहा है कि अगर इस तो इलावा होर शान ना भी हुंदी ते यही काफ़ी है। अल्लाह पाक ने फरमाया या निसा अन्नबिय्य लस्तुन्ना का अहदिम मिनन निसा। मेरे नबी दियो बीवियो सारे जहान दियां औरतां मिल गए तुहाडे मुकाम ते तुहाडी अजमत दा मुकाबला नहीं कर सकदियां। सुनना ध्यान नाल, उम्महातुल मोमिनीन दी दूसरी शान, दूसरी फजीलत अल्लाह पाक ने फरमाया अन्नबियो औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजो उम्महातुहुम। अल्लाह पाक ने फरमाया अन्नबियो औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम। मेरा नबी मोमना नू अपनियां जानां तो बहुता प्यारा है, अपनियां जानां तो ज्यादा अजीज है। अहले ईमान नो मेरा नबी अपनी जान नालों ज्यादा प्यारा है। क्यों भी इंज ही है ना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू अपनी जान तो ज्यादा प्यारे ने।
اپنی جان تو ود کے محبوب نے النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی مومنانوں اپنی جان تو زیادہ پیارے نے۔ اگے اللہ پاک نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، فرمایا میرے نبی دیاں بیویاں مومنہ دیاں، میرے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ سن لو تیان نال، ایک ساڑی او مائیں، ساڑے ابو نے دسیا ہے کہ تواڈی مائیں۔ کیوں بھئی؟ ایک ساڑی او مائیں جنہیں سانو جنم دیتا ہے، ساڑی او مائیں سانو کنے دسیا ہے؟ ساڑے ابو دسیا ہے، ساڑے دادکیاں دسیا ہے، ساڑے نانکیاں دسیا ہے، ساڑے رشتے داراں دسیا ہے، ساڑے قریبیاں دسیا ہے کہ تواڈی کی ہے؟ مائیں۔ ایک او مائیں جدے بارے ماں ہون دا سانو ابو دسے آئے، دادی دسے آئے، دادے دسے آئے، نانکیاں دسے آئے، چاچیاں پھوپھیاں ماسیاں دسے آئے۔ او مائیں جڑا اس ماں دا گستاخ ہے کدی جنت وچ جا سکدا، تے او ماواں جنہاں نو ماواں رب نے آکھیا ہے۔ جنوں ماں ساڑے رشتے داراں ساڑی ماں آکھے آئے، او دا بے ادب نافرمان گستاخ بولو جنت میں جا سکتا؟ تے جنوں رب نے ساڑیاں ماواں بنایا ہے اونا دا گستاخ جنت چلا جائے گا؟ امہات المومنین دا بے ادب، امہات المومنین دا نافرمان، امہات المومنین دا گستاخ مر سکتا ہے، جل سکتا ہے، اپنے آپ دا کیمہ کر سکتا ہے، زخمی کر سکتا ہے، اپنے آپ نو لہو لہان کر سکتا ہے، پر کدی جنت وچ نہیں جا سکتا۔ ماما دے گستاخ نو بولو جنت ملنی؟ اللہ پاک نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اللہ پاک نے ماما کیا ہے، پتہ کیوں؟ کیونکہ انسان دیاں رشتے دار جنیاں خواتین ہوندیاں نے انہاں وچوں سب تو اچھا درجہ ماں دا ہوندا ہے۔ کیوں بھئی؟ انسان دے رشتے داراں کئی خواتین ہوندیاں نے، پھوپھیاں ہوندیاں نے، ماسیاں ہوندیاں نے، مامیاں ہوندیاں نے، چاچیاں ہوندیاں نے نا کئی خواتین رشتے دار۔ جنیاں بھی خواتین انسان دے رشتے دے اندر نے، تعلق دے اندر نے، سب تو اچھا مقام کدا ہے؟ جویں انسان دیاں رشتے دار خواتین وچوں سب تو اچھا درجہ تے سب تو اچھا مقام ماں دا ہے، اسی طرح سارے جہان دیاں عورتاں دے وچوں سب تو اچھا مقام تے سب تو بہتا حق انہاں دا ہے جنہاں نو رب نے آکھے آئے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، اللہ نے انسانہ دیاں ماواں نہیں کیا، مسلمانہ دیاں ماواں نہیں کیا، کنہ دیاں ماواں؟ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو ایک صحابی کہنے لگا اماں جی فلاں بندہ بڑا گستاخ ہے، وہ کہندا ہے عائشہ میری ماں نہیں۔ آپ نے فرمایا سچ کہندا ہے، وہ بندہ سچ کہندا ہے۔ ماں جی فرمان لگیاں میں ہر کسی دی ماں نہیں، میں صرف مومنہ دی ماں ہوں۔ جڑا مومن ہے عائشہ او دی ماں ہے، جڑا مومن نہیں عائشہ او دی ماں لگ دی۔ عائشہ ہر کسی دی ماں نہیں، کدی ماں ہے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ سننا تیانر نبی پاک دیاں بیویاں پوچھتے ہیں ہمیں
کیا ہے شان امہات المومنین؟ گنبد خضرا ہے مکان امہات المومنین. جمع ہے مداح خانے امہات المومنین، خوب سجی ہے بزم شان امہات ذرا کہو محبت نال امہات جمع ہے مدح خانے امہات خوب سجی ہے بزم شان امہات ہاں تسی یہ لفظ کہندے جانا امہات المومنین. جمع ہے مدح خانے سجی ہے خوب بزم یہ شان امہات المومنین. دل میں ہے قائم جہان امہات دل میں ہے قائم جہان امہات لب پہ ہے جاری داستان امہات چل پڑا ہے کاروان امہات جل رہے ہیں دشمنان امہات آسمان جس قدر بھی بلند ہو جائے، آسمان جس قدر بھی بلند ہو جائے، اس سے بھی اونچی ہے شان امہات امہات المومنین دی شان. سنو آمینہ دا لال سانو جان تو عزیز ہے. میں کہا سادہ زبان چ کرتے ہیں ترجمہ. آمینہ دا لال سانو جان تو عزیز ہے، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. آمینہ دا لال سانو جان تو عزیز ہے، آقا دیاں بیویاں جو ساڑیاں اماواں نے، آقا دیاں بیویاں جو ساڑیاں اماواں نے، تیرا نام لے ٹل تیرا نام لے ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لے ٹل. جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا یا اللہ، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، رحمت دا مرکز بن جاندیاں او تھاواں نے، تیرا نام لے ٹل. رب نے ودایا شان نبی دے اہل بیت دا، رب نے ودایا شان نبی دے اہل بیت دا، ہر ویلے وس دیاں دروداں دیاں چھاواں نے، ہر ویلے وس دیاں اللہم صلی علی محمد وعلی آلہ، ہر ویلے وس دیاں دروداں دیاں چھاواں نے، آقا دیاں بیویاں جو مومنات ساڑیاں اماواں نے، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، بن جاندیاں رحمت دا مرکز اتھاواں نے، تیرا نام لے ٹل. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ نے پہلو حق جتایا ہے کہ مومنوں میرا نبی تہاڈیاں جاناں تو بھی زیادہ پیارا ہے. اگے اللہ پاک نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی پاک دیاں بیویاں امہات المومنین مومنہ دیاں ماواں نے. سننا تے اندر امہات المومنین دی تیسری شان تیسری عظمت اللہ پاک نے فرمایا وَمَنْ یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتیہ اجرا مرتین وآتدنا لہا رزقا کریما.
اللہ پاک نے فرمایا نبی پاک دیاں بیویاں ساڑیاں ماواں امہات المومنین دے بارے اللہ پاک نے فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا جے اللہ دی فرما برداری کرن اللہ دے رسول دی فرما برداری کرن ساری کائنات دیاں عورتاں اللہ اور اللہ دے رسول دی اطاعت کر دیاں نے پر میرے نبی دیو بیویوں تے تسی اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرو وَتَعْمَلْ صَالِحًا تے نیکی دے کم کرو نیک اعمال کرو تہاڈا تے جہان دیاں دوسریاں عورتاں دا فرق کی ہے اللہ پاک نے فرمایا نُؤْتِهَا أَجْرَهَا مرتين وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا اللہ پاک نے فرمایا میرے نبی دیو بیویوں تانوں میں شان دیتی ہے مقام تے عظمت عطا کیتی ہے سارے جہان دیاں عورتاں اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن تے نیک اعمال کرن تے تسی کرو تہاڈا تے دوسریاں عورتاں دا فرق کی ہے نُؤْتِهَا أَجْرَهَا مرتين اللہ پاک تانوں ایک عمل دا ڈبل اجر عطا کرے گا ایک نیکی دا دورا اجر عطا کرے گا کائنات دی کوئی بھی عورت ایک نیکی کرے تے ایک دائی اجر ملے گا تسی نیکی ایک کرو گیاں اللہ پاک ڈبل نیکیاں کرن دا ثواب عطا کر دے گا اے وے شان امہات المومنین کائنات دی کوئی بھی عورت ایک نماز پڑھے ثواب ایک دا ملے گا ایک روزہ رکھے ثواب ایک دا ملے گا لیکن نبی پاک دیاں بیویاں ساڑیاں ماواں امہات المومنین ایک عمل کرنگیاں ثواب ایک دا نہیں نُؤْتِهَا أَجْرَهَا مرتين اللہ پاک نے فرمایا اے نبی دیاں بیویاں ہون دا اعزاز ہے نیکی ایک کرن گیاں اللہ پاک ثواب ڈبل عطا کر دے گا کنی عظمتاں ہو گیاں جہان دی کوئی عورت تواڈے ورگی نہیں ایک دوسرے نمبر دے امہات المومنین نے مومنہ دیاں ماما نے تیسرے نمبر دے عمل ایک تے اجر دورا ڈبل اجر کنیاں فضیلتاں ہو گئیاں تین چوتھی فضیلت اللہ پاک نے فرمایا ما کان لکم ان تؤذوا رسول اللہ ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا اللہ پاک نے فرمایا ما کان لکم ان تؤذوا رسول اللہ ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا ان ذالکم کان عند اللہ عظیما اللہ پاک نے فرمایا کسے واسطے اے جائز نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پریشان کرے تے ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا اللہ پاک نے فرمایا نبی پاک جے دنیا تو چلے جان کسے واسطے اے جائز نہیں کہ نبی پاک دیاں بیویاں نال نکاح کرے نبی پاک دی پوری امت وچوں کسے دا نبی دیاں بیویاں نال نکاح کرنا جائز کیوں؟ کیونکہ نبی پاک دیاں بیویاں کی نے ساڑیاں
मावां ने कोई भी इंसान दुनिया तो जाए ओदी बेवा ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਿਕਾਹ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਉਹ ਕਿਸੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕਰ ਸਕਦੀ ਹੈ, ਪਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦਾ ਇਹ ਇਜ਼ਾਜ਼ ਹੈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨਾਲ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। और अल्लाह पाक ने फरमाया है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बीवियां नू तकलीफ देना गोया नबी पाक नू तकलीफ देना है। सुन लो ध्यान नाल, नबी पाक दियां बीवियां दी इज्जत करना नबी पाक दी इज्जत है, नबी पाक दियां बीवियां दी हुरमत नबी पाक दी हुरमत है। ओ जो नबी पाक दियां बीवियां दा गुस्ताख है ओ बिल वास्ता नबी पाक दा गुस्ताख है। जो नबी पाक दियां बीवियां दा गुस्ताख है, आखो नबी पाक दा गुस्ताख है। नबी पाक दियां बीवियां दी गुस्ताखी करने वाला नबी पाक दा मुअद्दब हो सकदा? ए नबी पाक दियां बीवियां दी शान है। जो नबी पाक दियां बीवियां दा गुस्ताख है, समझो नबी पाक दा गुस्ताख है। कितने फज़ाइल हो गए? पंजवें नंबर पे अल्लाह पाक ने फरमाया या अय्युहन नबियो कुल्ले अज़वाजिका इन कुन्तुन्ना तुरिदनल हयात दुनिया वज़ीनता फतअलैहिन उम्मत्तिकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला व इन कुन्तुन्ना तुरिदनल्लाह व रसूलहु वद्दारल आखिरा फ़इन्नल्लाह अअद्द लिल मुहसिनाति मिनकुन्ना अजरन अज़ीमा। अल्लाह पाक ने फरमाया हे मेरे महबूब जी अपनियां बीवियां नू कह दियो होया की है कि नबी पाक दियां बीवियां ने आप दियां ज़वाजे मुतहरात ने साडियां मावां ने जदों खुशहाली वेखी जदों माले गनीमत हुंदा वेखिया सल्तनत कायम होई वेखी जदों खुशहाली दे दिन वेखे ते ना सोचिया असीं नाल बड़ियां तंगियां बर्दाश्त कीतियां ने औखे सौखे वेले नाल कट्टे ने हुण खुशहाली दे दिन आ गए ने ते साडा भी दिल करदा है असीं ज़ेवरात पाइए असीं भी अच्छे लिबास पाइए असीं भी नवीं नवीं चीज़ां इस्तेमाल करिए क्योंकि अल्लाह ने दिन बदल दिते ने खुशहाली आ गई है। नबी पाक दियां बीवियां ने नबी पाक दे कोलों दुनिया दा माल ते दुनिया दियां चीज़ां दा मुतालबा कीता। ये गुनाह नहीं, ये गुनाह बीवी अपने शोहर कोलों चीज़ां दा ज़रूरियात दा माल दा मुतालबा करे गुनाह है? बोलो तो सही यार, कोई गलत है? गुनाह नहीं, गलत नहीं, जायज़ है। पर नबी पाक दा कराना ते नबी पाक दी शान बस ये थोड़ी जी गल सी कि नबी पाक को मुतालबे कर रही जे गुनाह नहीं। कई जाकर कई राफजी इस मुकाम दियां तलावतां करके कहते ने वेखो उन्होंने नबी पाक नू सताया है माल मंगया दुनिया दियां चीज़ां मंगियां लिहाजा वो नबी पाक दियां बीवियां अच्छियां नहीं सन। मैं तो अगे भी एक दफा कहा सी कि जेड़ा जाकिर ये गल कहंदा है कि नबी पाक दियां बीवियां ने नबी पाक कोलों दुनिया दे माल दा चीज़ां दा अच्छे कपड़ियां दा जेवरात दा मुतालबा कीता तां वो अच्छियां नहीं। वो जाकिर मैनू ये उसूल लिख के दे दवे कि जेड़ी बीवी अपने खामद कोलों अपनियां ज़रूरियात दा मुतालबा करे वो अच्छी नहीं हुंदी। मैं आना अच्छी हुंदी होवे
جیڑی اپنیاں ضروریات دا مطالبہ کدے کولوں کرے؟ اپنے خامد کولوں کرے۔ میں آنا اچھی ہوندی ہووے، تہاڈا کی خیال ہے؟ کیوں بھئی؟ جیڑی اپنے گھر وچ اپنے خامد کولوں اپنیاں ضروریات دا مطالبہ کرے، میں آنا اچھی ہوندی ہووے۔ ہن پتہ نہیں انہاں دا اصول کی ہے، جیڑی باہروں جا کے مطالبے کرے وہ اچھی ہوندی ہے۔ اے نبی پاک دیاں بیویاں نبی پاک کولوں دنیا دا مال منگیا تے لہٰذا اچھیاں نہیں سن۔ میں نہ لکھ دے یہ اصول کہ جیڑی بیوی خامد کولوں مطالبے کرے اچھی نہیں ہوندی، اچھی ہوندی ہووے۔ نبی پاک دیاں بیویاں نے اپنے شوہر کولوں خامد کولوں اپنے سرتاج کولوں مطالبہ کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حیران پریشان، کتھے میں تے کتھے دنیا، آنا و دنیا آنا و دنیا، کتھے میں کتھے میری شان تے کتھے دنیا دا مال۔ اللہ پاک نے فرمایا سونیا یا ایوہ النبیو کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتا فتعالین ومتعکن واسرحکن سراحا جمیلا۔ سونے اپنیاں بیویاں نو کہہ دے۔ اچھا قرآن پاک دا اسلوب پڑھ کے میں حیران ہو گیا۔ ایتھے اللہ پاک نے تنبیہ کیتی ہے تے نبی پاک دیاں بیویاں نو مخاطب نہیں کیتا۔ مخاطب کنوں کیتا ہے؟ نبی پاک نو۔ جتھے نبی پاک دیاں بیویاں دی شان بیان کیتی ہے اوتھے مخاطب نبی پاک دیاں بیویاں نو کیتا ہے۔ وہ گل دی سمجھ آئی جے؟ جتھے شان بیان کیتی اوتھے پتہ کیا کیا ہے؟ یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو۔ تے جتھے تنبیہ کیتی ہے اوتھے رب نے نبی دیاں بیویاں نو مخاطب نہیں کیتا بلکہ نبی نو مخاطب کیتا ہے۔ یا ایوہ النبیو، اے میرے نبی جی، کل ازواج کا، تسی اپنیاں بیویاں نو آکھو۔ رب نے آپ نہیں آکھیا، نبی نو مخاطب کر کے کیا تسی آکھو ان کنتن تردن الحیات الدنیا وزینتا فتعالین ومتعکن واسرحکن سراحا جمیلا۔ جے دنیا دا مال چاندیاں جے تے آؤ، جو منگ دیاں جے اوہی مل جے گا۔ دنیا دا مال لو تے نالے طلاقاں لو تے اپنے گھر چلیاں جاؤ۔ تے دوسرا آپشن کی ہے ان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ أعد للمحسنات منکن اجرا عظیما۔ دوسرا آپشن کی ہے کہ اگر تسی اللہ نو چاندیاں جے، اللہ دے رسول نو چاندیاں جے، اللہ اور اللہ دے رسول دی اطاعت وچ رہنا چاندیاں جے، والدار الآخرہ تے آخرت دا اجر چاندیاں جے، جنت وچ نبی پاک دے نال رہنا چاندیاں جے، پھر کی کرو؟ پھر دنیا دا مال نہ منگو بلکہ انجی نبی پاک دے نال گزارا کر دیا جاؤ۔ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ پھر اللہ پاک نے تواڈے نال وعدہ کر لیا ہے کہ تانوں اے اجر ملے گا، آخرت دا اجر۔ سنت نال ساریاں ازواج مطہرات نے دنیا دا مال چھڈ کے آمنہ دے لال نو پسند کر لیا۔
ایک فضیلت اے مل گئی فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ پھر آخرت دے اجر دا جڑا رب نے وعدہ کیتا ہے وہ پورا ہو گیا تے نال ہور مقام کی مل گیا۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی لا یحل لک النساء ان تبدل بہن من ازواجن۔ اے میرے پیاریا ہن تو انہاں بیویاں نو طلاق دینی، ہن تو انہاں نو تبدیل کرنا نہیں، ہن اے تیریاں بیویاں جنت دے اندر بھی تے آخرت دے اندر بھی تے دنیا دے اتے بھی تے جنت تک ہونے تیریاں بیویاں نے ولا انت بدل بہن من ازواجن۔ ہن اپنیاں بیویاں نو تبدیل نہیں کرنا، کسے نو طلاق نہیں دینی، کیونکہ اللہ پاک نے پہلو تنبیہ کیتی سی جے تسی نہیں رہنا چاہدیاں مال چاہیدا ہے تے تانوں طلاقاں مل جان گیاں، اللہ تواڈے بدلے نبی پاک نو ہور اچھیاں بیویاں عطا کر دے گا۔ اسا ربو ان طلقکن ان یبدلہ ازواجن خیرا منکن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات و ابکارا۔ جدوں نبی پاک دیاں بیویاں نے مال چھڑ کے دنیا چھڑ کے اللہ اور اللہ دے رسول نو ترجیح دیتی تے نبی پاک دے نال رہنا پسند کیتا، اللہ پاک نے پھر بدلن تو منع کر دیتا تے او ساریاں خوبیاں جدا اللہ نے وعدہ کیتا سی او نبی پاک دیاں بیویاں دے اندر پوریاں کر دیتیاں۔ سننا تے نال اگلی فضیلت تے اگلی شان اللہ پاک نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک نے فرمایا اے میرے نبی دے اہل بیت میں تانوں پاک کرن دا ارادہ کیتا ہے۔ ہن اے نبی پاک دا اہل بیت نے، ہن نبی پاک دیاں اے ہوئی بیویاں مسلمات نے، مومنات نے، قانتات نے، تائبات نے، صالحات نے، طیبات نے، طاہرات نے۔ سننا تے نال رب نے کہہ دیتا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے نبی پاک دیاں اہل بیت نے کل تھے جو میرے افکار آج بھی ہیں مومنوں، اہل بیت میں شامل ازواج بھی ہیں مومنوں۔ کل تھے جو میرے افکار آج بھی ہیں مومنوں، اہل بیت میں شامل ازواج بھی ہیں مومنوں۔ کون ہیں وہ ہستیاں بتلاؤ جن کے لیے تاجدار انبیاء سرتاج بھی ہیں مومنوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ازواج مطہرات اہل بیت کنیاں شانہ ہو گئیاں؟ چلو بعد وچ گنے ہو، میں نے لگتا 6 ہو گئیاں۔ ستویں سنو، اللہ پاک نے فرمایا یا ایوہ النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔
اللہ پاک نے جو پردے دے احکام نازل کیتے اللہ نے سب تو پہلو نبی پاک دیاں بیویاں دا ذکر کیتا ہے ترتیب دے اندر سب تو پہلو نبی پاک دیاں بیویاں کیونکہ ساری کائنات وچوں انہاں دی شان سب تو زیادہ ہے 8ویں نمبر تے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبی پاک دیاں بیویاں دے بارے احکامات بیان کر کے اگے اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی ذالک ادنا ذالک ادنا اللہ پاک نے فرمایا ذالک ادنا ان یکر اعینہن ویحزن ولا یحزن ویرضین بما آتیتہن کلہن اللہ پاک نے فرمایا ذالک ادنا ان یکر اعینہن اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی میں کیوں یہ سب کچھ آکے آئے تاکہ تہاڈیاں بیویاں دیاں اکھاں ٹھنڈیاں رہن خوش رہن غمگین نہ ہون پریشان نہ ہون ذالک ادنا کیوں جی حافظ صاحب ان تقر اعینہن انجی ہے نا کیوں بھی حافظوں دے کاری ہو بائیاں پارا ہے سورہ احزاب ہے ذالک ادنا ان تقر اعینہن ولا یحزن ویرضین بما آتیتہن کلہن واللہ یعلم ما فی قلوبکم وکان اللہ علیما حلیما میں تاں پوچھا جائے کہ غلطی میں شبہ لگ رہا سی تو اصلاح ہو جائے توجہ اللہ پاک نے نبی پاک دیاں بیویاں دی خوشی نو ملحوظ رکھے آئے اے نبی پاک دیاں بیویاں دی شان کنیاں ہو گیا 8 9ویں شان بخاری دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنیاں بیویاں دے درمیان واریاں مقرر کیتیاں سی ایک دن ایک بیوی دے کار دوسرے دن دوسرے دے کار اس دے باوجود نبی پاک دی اپنیاں بیویاں نال اینی محبت سی عصر دی نماز تو بعد مغرب تو پہلوں آپ ساریاں بیویاں دے کار چکر لایا کرتے سن تاکہ ملاقات بھی ہو جائے سلام دعا بھی ہو جائے خیر خیریت اور ضروریات دا پتہ لگ جائے تے 10ویں شان میں نے 10 پوریاں ہو جان مسلم دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا نبی پاک نال بڑا پیار تے بڑی محبت اگرچہ نبی پاک نے ایک دن واری مقرر کیتی سی اثر تو بعد نبی پاک ساریاں بیویاں دے کر چکر بھی لاؤندے سی اس دے باوجود عشاء تو بعد جس بیوی دے کر واری ہوندی سی ساریاں بیویاں مل کے اس گھر وچ کٹھیاں ہو جایا کردیاں سی کو تھوڑی دیر مجلس ہوندی گلاں باتاں ہوندیاں پھر اپنے اپنے گھر جاندیاں اے مقام شان ہے کنہاں دا نبی پاک دیاں بیویاں آپ دیاں زواج مطہرات تے ساڑیاں امہات المومنین ساڑیاں ماواں کنیاں نے نا یاد نے دہرا دیاں پہلی بیوی میرے مدنی رسول دی ہن تسی گنی جائیو پہلی بیوی میرے مدنی رسول دی اماں جی خدیجہ امی فاطمہ بطول دی تن من دھن جنہیں نبی اتوں واریا مومنہ دی ماں بیوی نبی دی پیاریا مومنہ دی ماں خدیجہ دی وفات بعد سودا گھر آئیاں نے پاگاں تے نصیباں وچ شانہ خوب پائیاں نے بیوی بن نبی دی مقدر سنواریا مومنہ دی ماں بیوی نبی دی پیاریا مومنہ دی ماں
तीसरी जो बीवी मेरे मदनी शफीक दी सैयदा सिद्दीका ऐशा बेटी जो सिद्दीक दी नबी दी प्यारी दिल नबी जी दा ठारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां चौथी बीवी मेरे आका नबी सरदार दी नबी दे ओ यार बेटी उमर जरार दी चौथी बीवी हफ्सा मेरे नबी सरदार दी नबी दे ओ यार सो बेटी उमर जरार दी सुसर दमाद लेटे इको ही मजारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां पंजवीं बीवी मेरे आका मुरसालीन दी सोना सोना लकब जी दा उम्मल मसाकीन सी पंजवीं बीवी जैनब मेरे आका मुरसालीन दी सोना सोना लकब जी दा उम्मुल मसाकीन सी छेवीं बीवी उम्मे सलमा सोन पाई सहारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां फूफी जी दी बेटी जैनब अकद विच आई है जवैरिया ने सोने नाल जिंदगी नभाई है अम्मा जी हबीबा दिल नबी उत्तों वारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां सफैया ते मैमूना हैं बड़ी शान वालियां नबी दियां बीवियां ते सोने घर वालियां मोमिना दियां मावां सुन वीर प्यारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां हजूर दियां यारों ए सारियां ने बीवियां दुनिया ते बीवियां ते जन्नत विच बीवियां हजूर दियां यारो ए सारियां ने बीवियां दुनिया ते बीवियां ते जन्नत विच बीवियां अदब करी मावा दा हलीम दी पुकारिया अदब करी मावा दा साडी ए पुकारिया मोमिना दी मां बीवी नबी दी प्यारिया मोमिना दी मां अल्लाह पाक सानू अपनियां मावा दा अदब करन दा एहतराम इज्जत और उन्हां दी तौकीर करन दी अल्लाह पाक तौफीक अता फरमाए अल्लाह पाक सानू क़यामत वाले दिन अपनियां मावां दे नाल उन्हां दे हुजरियां दे करीब नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पड़ोस अंदर अल्लाह पाक इन्हां दा गवांढी बना देवे अल्लाह पाक साडियां मावां दे दराजात मजीद बुलंद फरमाए मैं जिवें अगे गल मुका दी है कि पूछते हो क्या है शान उम्महातुल मोमिनीन जन्नत का टुकड़ा है मकाने उम्महातुल मोमिनीन अल्लाह पाक उन्हां ते अपनी रहमतां फरमाए व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।